رب العالمین دی اس سنت جاری رہی ہے، جدوں بھی کوئی باطل والا اس کائنات وچ آیا اللہ رب العزت نے دے مقابلے تے حق والا ضرور بھیجے ہے۔ تاریخ تے ذرا نظر دوڑاؤ، باطل شیطان دی صورت وچ، حق حضرت سیدنا آدم علیہ السلام دی صورت وچ، امام الانبیاء علیہ السلام دے غلام حضرت توجہ نال سماعت فرمانا، باطل نمرود دی صورت وچ، حق حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی صورت وچ، باطل مشرکین مکہ دی صورت وچ، حق امام الانبیاء محبوب خدا رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی صورت وچ، باطل یزید دی صورت وچ، حق حضرت سیدنا امام حسین علی مقام دی صورت وچ، باطل فتنہ خلق قرآن دی صورت وچ، حق امام محمد بن حنبل رحمت اللہ علیہ دی صورت وچ، باطل اکبر بادشاہ دے دین الہی دی صورت وچ، حق حضرت امام ربانی مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ دی صورت وچ، باطل انگریز زر خرید ابن الوقت مولویاں دی صورت وچ، حق خالق کائنات نے اعلیٰ حضرت امام احمد رضا بریلوی دی صورت وچ بھیجا ہے۔ اور اس سے واسطے آپ نے جدوں قلمی جہاد فرمایا او وقت میرے دوستو ہندوستان دا جدوں امام الانبیاء علیہ السلام دے علم غیب نو بچیاں دے علم غیب نال تشبیہ دتی جا رہی ہے، تصرفات انبیاء و اولیاء دا انکار کیتا جا رہا ہے، حیات مصطفیٰ علیہ السلام فی القبر دا انکار کیتا جا رہا ہے۔ اس وقت اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت آپ نے قلمی جہاد فرمایا، خدا دی قسم ایسا جہاد فرمایا سرزمین ہندوستان تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دین دی صحیح ترجمانی دا حق ادا کیتا ہے، حق ادا کیتا ہے۔ اسی تائیں تے کہنے ہیں تو نے باطل کو مٹایا اے امام احمد رضا، دین کا ڈنکا بجایا اے امام احمد رضا۔ مفتی صاحب کے چینل کو سبسکرائب کریں۔